ہاں، ہاں، کی ہویا؟ آ جا۔ اوئے، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ارے آ۔ ارے آ جا۔ مینوں بھل گیا؟ لٹک گیا، اوہنوں صحیح کر۔ ارے، اوہدے اتاں اتر۔ تاں چڑھ۔ کدھر پٹھے کم کردا؟ ارے آ۔ او رک۔ میرا غصے۔ او بس یار، بس، او بس، بس۔ میں تینوں چھڈ کے چلا گیا، تاں غصے ہو گیا؟ ادھر کر۔ لے۔ غصے ہونا چیک کر۔ ایہہ چیک کرو ایہدے کم۔ میرے نال غصے آ؟ اسیں بولدے نہیں۔ بہت اچھا بچہ اے، ایہہ تے بہت اچھا بچہ۔ میرے نال غصے آ؟ ایوں کریں۔ غصے آ میرے نال؟ ایہنوں فیر باہر گھما پھرا کے وی لے کے۔ غصے آ؟ بھائی غصے آ؟ کی ہویا؟ توں چھڈ کے چلا گیا سی۔ میں چھڈ گیا سی تاں غصے ہو گیا؟ ہیں؟ غصے ہو گیا؟ نہیں، اوداں کجھ نہیں کردا ایہہ۔ اوہ ہن کھیڈدا پیا سی نا صبح دا، اگے میں باہر ای نہیں زیادہ رکھیا۔ میں کی کہیا، غصے ہو گیا سی؟ لے بھائی، اکھاں بند کر لئیاں، ویکھدا ای نہیں۔ چل، شاباش۔ ہاں، ہن میرے کول رہنا۔ چل ایتھے ایداں پے جا، ایتھے پئی۔ خراب ہوئی گیا توں۔ چل آؤ یار، آ لے کے آیا۔ پاپا فون چلے گئے۔ روٹی کھا کے آیا۔ روٹی، اوہ پونیاں چ روٹی آ۔ ہاں جی، پاپا جی جا رہے نیں باقی بکریاں بُکریاں نوں پٹھے، اوہ جیہڑے تھوڑے بہتے مٹراں دے چھلکے لے کے آیا، اوہ پاپا جی اوہناں نوں پاؤن گئے نیں۔ ماشاءاللہ۔ ٹھیک اے، تے ادھروں شام the time check کرو، شام ہوئی پئی تے سورج بالکل غروب ہویا پیا۔ ٹھیک اے، تے ادھر ماشاءاللہ۔ ٹرکی نے کل آنڈا دتا سی کہ اج کوئی دتا؟ کل دتا سی، یعنی کہ اج دا فیر آگا۔ چل اوئے، چلو ادھر پاپا ایہناں نوں پاؤندے پوندے آ، آپاں چلدے اندر۔ چل، چل سمبا۔ ٹھیک اے۔ ہاں جی، ماشاءاللہ۔ کسے ککڑی نے وی آنڈا اونڈا دتا؟ کوئی نہیں؟ نہیں، نہیں، پیرو مادی دے پنج ہو گئے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، دکھائیں۔ آہ پہلا انڈا، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں۔ یعنی کہ جداں جداں دیندی رہی، اوداں اوداں وڈا ہوندا گیا سائز۔ ٹھیک اے، ماشاءاللہ۔ باقی اپنے پرندے VIP ٹنا ٹن آ۔ ٹھیک اے، تے آہ ٹرکی انشاءاللہ، انشاءاللہ آہ جیہڑی فیمیل آ، ایہہ وی انشاءاللہ بہت جلد شروع ہو جائے گی۔ اس توں بعد جی مرغی وی اک شاید صبح لے کے آئیں، نہیں شامیں لے کے آؤں گا۔ مرغی؟ ہور مرغی آ رہی؟ ایہدے واسطے۔ ایہدے واسطے؟ اچھا، یعنی کہ ہن بریڈ ای ہور کراؤنی۔ اوہ وڈی مرغی کہیا وا نا دوست نوں، اوہ کہندا سی شامیں لے جائیں، نہیں تے صبح کہندا۔ ٹھیک ہو گیا۔ ہن دیکھوں، جدوں میرا حساب لگو، اودوں جا کے چک لیاؤں۔ خرگوشاں نے بچے بُچے نہیں کڈھے؟ نہیں، ہالے فی الحال۔ صحیح، چلو ماشاءاللہ۔ ادھر آ دیکھو، ماشاءاللہ، چوزے چیک کرو۔ آہ نکے چوچے سی۔ آہ وڈا چوزا نال چھڈیا وا، ایہہ آپدے تھلے لے کے بہہ جاندا، آہ دیکھو۔ آہ چیک کرو ماشاءاللہ، سائز چینج ہو گیا ایدی۔ آہ تاں مرغیاں بن گئیاں تقریباً ساریاں فل۔ آہ جیہڑا آہ پٹھی آ۔ آہ نکی چونجھ والا ٹٹیا، جیہدی چونجھ ٹٹ گئی سی، نکا جیہا بچہ سی میرے کول پہلے سی۔ چلو۔ باہر آندے آ۔ چلو اندر چلو۔ کھولو بوہا بھائی۔ ایہناں نے تھیلا لا کے میں ڈھک دتا سی۔ آہ اپر تنے مرغے اکٹھے چھڈے آ، دیکھو ماشاءاللہ کوئی لڑائی نہیں ایہناں، سارے میں اکٹھیاں نوں چھڈ داں، کوئی وی نہیں لڑدا، چیک کرو۔ ماشاءاللہ، لو جی، چیک کرو، ہائٹ وی چیک کرو یار، اخیر ماشاءاللہ۔ ٹھیک اے، تے ادھر اپنے خرگوش آ گئے، ادھر کیٹس آ گئیاں، کیونکہ تنگ بہت کردیاں سی، اس توں باہر بھج جاندیاں سی نا، اس توں ایہناں نوں ایتھے ڈھکتا۔ تے باقی ادھرلا ویو ماشاءاللہ چیک کرو، ہائے ہائے، کیا بات اے۔ ہاں میاں صاحب۔ تے باقی مزے دی گل آ، بائیک دی آپاں لائٹ وغیرہ صحیح کرا لئی سی، ٹھیک اے۔ تے ہن اج چیک کرو ماشاءاللہ موٹر سائیکل کداں لش پش ہو رہیا، ٹھیک اے، چمکدا پیا، چمکدا۔ واہ بھئی۔ ہور نہیں دینی بھائی میں، ہاں ہی کھا۔ ایہہ ماشاءاللہ اوہ دوسری گھیو والی روٹی نہیں کھاندا۔ سانوں لگدا لین لگا۔ بغیر والی کھاندا، اوہ کہندا میرے کول فیر کھون لگا۔ نا بھائی، آہ دیکھ اینی ساری۔ اینی ساری آ، میں نہیں دینی۔ آہ دیکھ، گھیو توں بغیر کنی سپیڈ کھان دی۔ جے گھیو والی پاؤں گے فیر نہیں کھاؤ۔ دیکھدا ویکھیں، دیکھدا ویکھیں کداں۔ نہیں او، میں تاں نہیں دیندا، میں نہیں دیندا۔ چیک کر، روٹی منگدے۔ لے، مار دینا غصے۔ مار دینا غصے نہیں ماردا، اوہنوں پتا وا اگے چھلیاں کھوہ لیندا ہوندا نا، کچی اوہ پکی چھلی کھاندا۔ میں مڑ کے ڈھڈ دکھو۔ فیر چھلی کھاؤندا ہوندا اوہ، تاں کردا۔ روٹی چیک کر کھاندا۔ اگلا پوری چل رہی اندر۔ ایہہ تیرے سامنے تاں ہن چھوٹی چھوٹی برکی پا رہیا، اگے جدوں میں مولی دتی سی، اودوں ای ایڈی۔ اوہ دے ایتھے کٹھی کردا، مننا نہیں۔ کٹھی نہیں کھاندا، ایتھے آ نا گلٹیاں دو آ ایہدے ہیگیاں، اوداں کٹھی کردا ہیگا وا۔ ایہنوں فیر ٹھہر کے واپسی تے پاؤندے، اک واری اوتے پائی۔ چل چل، تیرا توں، تینوں دینا میں۔ توں بات تے بھائی تھلے رولا پاؤندا، چی چی کر کے رولا پاؤندا۔ ادھروں ماشاءاللہ شام دا اوہ دیکھو رولا پا رہیا۔ تے باقی اوہدا چیک کرو اوہنوں۔ اوہ درخت تے چڑھ جاندا، درخت سارے نوں ہلائی رکھدا۔ صحیح ہے۔ اوہدے لئی نا تھوڑی جیہی جیبی چ پا لینے آں۔ ایہدے نال بہتی روٹی آ، اینی کو بہت آ۔ اینی نہیں، اوہنوں بہتی دے دے روٹی، کچھ وی نہیں ہوندا۔ اگے ماشاءاللہ ایہناں دا گزارا سوہنا ہویا۔ میں اج تھوڑا پایا سی، زیادہ پانی نہیں پایا سیگا۔ کٹیا جو۔ اوہ تھوڑا جیہا اودھر نوں پراں نوں ہو جا۔ ایہناں دی نا اندر دوسری سیٹنگ we کرنی ہیگی اے۔ خوراک کھاندے کہ نہیں؟ خوراک کھا رہے، تھوڑی کھاندے آ دے آ، صبح پا گیا سی۔ خوراک کھاندے آ، گھٹ کھاندے آ۔ ہاں جی، ایہہ چیک کر لو، ماشاءاللہ ایہہ مور دی لینتھ۔ مور the colour ماشاءاللہ کڈا VIP ہو گیا، حالے شاید ہنیرا وا، ہنیرے دے وچ صحیح نظر آ رہیا۔ ٹھیک ہے، تو ماشاءاللہ نالے لینتھ we check کرو ہن ماشاءاللہ۔ کلر بڑا پیارا ہو گیا مور دا۔ نالے ایتھے کھلی جگہ تے آ گیا تاں ہور پیارا لگ رہیا ماشاءاللہ۔ ہن ایہدے واسطے دوست نے کہیا سیگا کہ اک پاسے اٹاں لا کے اتے مٹی سٹ دینی آ واہوا تھوڑیاں ایداں، ہاں سمجھ لا ایتھے۔ لگ گیا پتا، بس کر لاں گے۔ اوہ مٹی دے 8-10 بٹھل اتے سٹنے آ، اوہ میں سٹ دوں گا۔ ہور ایہناں نوں اک پاسے اوتھے مٹی چ وی کھیڈن گے۔ اوداں ایداں کہندے ایتھے چنڈیاں وی بن سکدیاں نیں پیراں چ۔ اوہ کہندا کچا تھاں ہوؤ، ماحول سوہنا ہوؤ، کہندا دیکھیو۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، کوئی نہیں۔ دوست آیا سی اگے نا، دیکھ کے گیا وا۔ اوہ کولوں لے کے آؤنی آ فیر مرغے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ آہ تاں نہیں ڈردی ہے جیہڑی کھان ڈئی آ۔ ایہہ نویں لے کے آئے۔ مور آ نا، ہاں۔ دوجے مور اوہ ڈردے نیں۔ نہیں، آہ والی نویں مادی آ جیہڑی لے کے آئے۔ اوہ جیہڑی پرلی آ، اوہ پرانی آ۔ ماشاءاللہ، ہن ویسے دیکھو کنے پیارے لگ رہے نیں۔ لینتھ we check کر لو، اوداں ای ماشاءاللہ چیز چیک کر لو۔ مور وی نہیں اینا ڈردا۔ مور تاں ماشاءاللہ بہت پیارا لگ رہیا ہن۔ آہستہ آہستہ ہور خوبصورتی آئے گی ماشاءاللہ۔ حالے ڈردا وا نا ساڈے توں، باقی لینتھ دیکھو تقریباً ماشاءاللہ۔ حالے امید آ کہ ہور کرੂگا لینتھ۔ 5 فٹ تقریباً ہو گئی ہونی آ۔ تے ماشاءاللہ، ٹھیک ہے۔ اوہ دوسری فیمیل نوں ماردی آ۔ ایدھر دیکھو۔ نہیں، آہ نویں ماردی اے پرلی نوں، پرانی نوں۔ ٹھیک ہے، باقی ہن باہر چلدے آں، باقی نیچوں تہانوں دکھاواں گے باقی ویو وغیرہ۔ مڑ کے اسیں جانا ہیگا سٹی، میں تے عمیر نے۔ ہٹ جا اوئے۔ کوئی نہیں، ہولی ہولی صلح ہوئی گئی، اوداں تاں کافی حد بہتر ہوئی ہے۔ لگدا۔ آہ ختم ہی ہو گیا۔ ختم ہی روٹی آ گئی۔ ہاں جی، ماشاءاللہ پاپا، چاول کداں دے پکے؟ مزیدار۔ سچیں؟ واہ، ماشاءاللہ۔ صحیح ہے۔ تے ہن اسیں چلیے نا، میں تے عمیر، اسیں ہن جانا واپس۔ بس ہن روٹی دین آئے سی گے اسیں، روٹی شوٹی دے کے میں کہیا پہلے نیانے نیونے لیایا واں، نیانیاں نوں لیا کے گھر چھڈیا وا، فیر مما نال کم شم تھوڑے بہتے کرائے نیں، کرا کے تے میں کہیا جلدی جلدی تیار کر دیو روٹی تے دے آواں پنڈ۔ فیر میں تاں عمیر جیہڑا ہیگا روٹی دین آئے سی۔ تے باقی ماشاءاللہ ایدھر گارڈن we check کرو، پھل وغیرہ کھلن ڈئے نیں ماشاءاللہ۔ ایدھرلا ویو، نظارے ماشاءاللہ۔ تے آہ ساڈا ٹرکی، آہ سارا دن ایداں ای پھردا رہندا، آہ سارا دن ایداں ای پھردا رہندا۔ تے ہاں جی، امید کردے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔